الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة وعلى آلك وأصحابك يا حبيب الله سج گئے ویڑے بازار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا سج گئے ویڑے بازار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا سب نے کہنے ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا سج گئے ویڑے بازار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا مسجداں سجیاں مینار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا میلاد آیا ساریاں دی آواز آوے ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا تے کوٹھیاں سجیاں پلیاں میں سجیاں چوک چوراہے تے گلیاں میں سجیاں اللہ دے ولیاں دے دربار سج گئے ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا میلاد آیا ساڑھے نبی دا تے باتوں
بچن دے پاکے ارادے بندیاں نے رب نال کیتے نے وعدے عیباں تو بچن دے پاکے ارادے بندیاں نے رب نال کیتے نے وعدے سیرتاں سجیاں کردار ساج گئے ساڈے نبی دا میلاد آیا تاجدار ختم نبوت ساڈے نبی دا میلاد آیا ساڈے نبی دا تے کرم دے سائے جھل گئے نے لوگو پلکاں تے دیوے بل گئے نے لوگو کرم دے سائے جھل گئے نے لوگو پلکاں تے دیوے بل گئے نے لوگو نالے دلاں دے سنسار سج گئے ساڑے نبی دا میلاد آیا تاجدار ختم نبوت ساڑے نبی دا میلاد آیا کبو نا ساڑے نبی دا آیا ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی دا نفرت دے گندے نالے نے سوکے گئے آکڑاں والے بھی رب وگے جھوکے گئے نفرت دے گندے نالے نے سوکے گئے آکڑاں والے بھی رب وگے جھوکے گئے نظریے سج گئے افکار سج گئے نعرہ مار کے ساڑے نبی دا میلاد آیا تاجدار ختم نبوت ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی دا رج کے ظہیر رج میلاد پڑھنا اونا دا لنگر بچیاں لئی کھڑنا رج کے ظہیر رج میلاد پڑھنا اونا دا لنگر بچیاں لئی کھڑنا جنہ دے صدقے گھر بار ساج گئے کبو ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی دا ساڑے نبی دا میلاد آیا سرکار کی آمد دلدار کی آمد مختار کی آمد ساکی کی آمد دلبر کی آمد شافع کی آمد رافع کی آمد آمد مصطفیٰ ساڑے نبی دا میلاد آیا ساڑے نبی دا کیا آہا کیا بات واہ آہا
زندہ باد صدر محفل محترم المقام عزت مآب خطیب پاکستان حضرت علامہ مولانا قبلہ شہباز حسین صاحب مصطفائی دامت برکاتہم العالیہ دیگر چمک دے دمک دے چہریاں دے نال نور بار پیشانیاں دے نال جلوہ فرما علماء مشائخ اہل سنت منتظمین محفل انتظامیہ مسجد اہل محلہ سامعینوں حاضرینوں ناظرین کرام اج دا ایک خوبصورت پروگرام آمینہ دے لال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بارگاہ نبوت و ختم نبوت ہدیہ محبت و عقیدت و ارادت پیش کرنے واسطے تساں احباب نے ترتیب دیتے میں دعا کرنا انجمن رضائے مصطفیٰ سمیت جتھوں جتھوں مسلمان تشریف لے آئے ہو اس محفل پاک نو جنہاں نے سجایا ہے جڑے جلوہ فرما نے جڑے انتظام کر رہے نے اللہ پاک جل شانہ تانوں سبنا نو دارین دیاں برکتاں خوشیاں فرحتاں اور راحتاں عطا فرمائے اس محلے اس علاقے جتنے بے اولاد نے صدقہ میلاد مصطفیٰ دا اللہ سب نو اولاد والے میٹھے میوے عطا فرمائے اے میرے بزرگ سفید ریش احباب بیٹھے نے اللہ انہاں سمیت سب بیماراں نو شفاواں عطا فرمائے جنہ تیاں بہناں دے اچھے رشتے نہیں آ رہے اللہ پاک اہل ایمان عاشقان مصطفیٰ نوجواناں دے اچھے رشتے عطا فرمائے ٹائم میرا 1 گھنٹہ ہے قبلہ گڈی میں 5ویں گیئر چ مدینے والنوں پان لگا جیڑا بہ گیا جیڑا رہ گیا چہرے تے مسکراہٹ سجا کے بول دیو سبحان اللہ قبلہ پڑھنا میں یہ وے کہ ساڈے آقا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم سارے نبیاں وچوں اول النبیین بھی نے تے خاتم المرسلین بھی نے رضوی صاحب تھوڑا جا سوکھا کر لینے یا انج سمجھو کہ نبیاں وچوں اولیت دی پگڑی بھی ساڈے آقا دیاں ولیل والیاں زلفاں تے سجائی گئی ہے تے ختم نبوت دی پگڑی بھی ساڈے آقا دیاں ولیل والیاں زلفاں تے سجائی گئی اور ایزی کر کے اگر سننا چاہو تے انج سمجھو کہ پڑھنا میں یہ وے کہ نبیاں وچوں پہلے نبی بھی ساڈے آقا نے تے آخری نبی بھی ساڈے آقا نے قبلہ توجہ تے پیار نل فرمانے مصطفیٰ سماعتاں وچ محفوظ کر دے جانا گل کولونی کر کے جاواں گا امام اجل امام ابو شجاع الدہلمی علیہ الرحمہ دی مسند الفردوس مکتبۃ الوحیدیہ پشاور پاکستان دا چھاپا کل جلدہ 6 جلد نمبر 3 صفحہ نمبر 282 حدیث دا نمبر 4850 ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کنت اول النبیین فی الخلق وآخرهم فی البعث او کما قال ارشاد فرمان دینے لوگو کریے شند اعتبار نل تخلیق دے اعتبار نل بنائے جان دے اعتبار نل سارے نبیاں وچوں پہلا نبی میں آمینہ دا لالا و آخرہم فی البعث اور بیاست دے اعتبار نل پیجے جان دے لحاظ نل سب تو آخری نبی بھی میں عبدالمطلب دا شہزادہ ماں قبلہ سر اٹھاؤ ہن تسی سوچو گے سرکار پہلے نے تھی آخری کس طرح جی آخری نے تے فرسٹ کس طرح ایک کوئی بندہ بیک وقت آخری تے پہلا ہو ہی نہیں سکتا اسی تے آج تک اے ہوئی سن دے رہے ہیں کہ اس دھرتی اتے سب تو پہلے نبی حضرت آدم علیہ السلام تشریف لے کے آئے نے قبلہ سر اٹھائیو میں حدیث مصطفیٰ پیش کرن لگا امام سیوطی دی کتاب جامع الاحادیث جلد نمبر 10 پیج نمبر 275 اتے حدیث پاک درج ہوئی ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ
علیہ وآلہ وسلم اول المرسلین آدم علیہ السلام وآخرهم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او کما قال سرکار فرماندے نے لوگوں رسولاں وچوں نبیاں وچوں پہلے حضرت آدم علیہ السلام نے آخری میں آمینہ دا لالا قبلہ گل پھر اوتھے ہی آگئی جی حضرت آدم پہلے نے تے سرکار فرسٹ کس طرح ہو گئے تے جے نبی پاک آخری نے تے سرکار پہلے کس طرح حضور دیاں دوویں حدیثاں وچ تطبیق تے مطابقت اس طرح ہوے گی سرکار فرمانا چاہندے نے لوگو اللہ پاک جل شانہ نے 1,24,000 پیغمبر نبی تے رسول تے مرسل بنائے آہا انہاں ساریاں وچوں سب تو پہلے میں عبداللہ دے شہزادے نو بنایا پھر جدوں ایک ایک کر کے دھرتی اتے بھیجن دی واری آئی نا سب تو پہلے آدم نو بھیجیا سب تو اخیر تے میں آمینہ دے لال نو بھیجیا تے منو بھیج کے اللہ نے میرے میلاد والی رات نبوت دا دروازہ ہمیشہ لی بند کر کے اتے بڑا سارا مضبوط ختم نبوت دا او چندرہ مار دیتا جڑا کسے اسود انسی کولوں مسیلمہ قذاب کولوں مختار سقفی کمینے کولوں تے قادیان دے چوڑے کانے کولوں کھول بھی نہیں سکدا تے ٹوٹ بھی نہیں سکدا اونچی آواز سے سبحان اللہ قبلہ 1,24,000 نبی آئے پیغمبر آئے رسول آئے مرسل آئے میرے نبی سب تو اخیر تے آئے سارے نبیان دے سردار تے قافلہ مرسلین دے سالار بن کے آئے سارے نبی میرے نبی دیاں بشارتاں دین دے رہے پر میرے نبی کسے نبی دے مبشر بن کے نہیں آئے ہندہ میرے نبی تو بعد کوئی نبی تے میرے نبی کسے دی گڈ نیوز دین دینا سارے نبیاں نے میرے آقا دا میلاد پڑھیا میرے آقا دیاں بشارتاں دیتیاں میں اللہ دا قرآن پیش کرن جا رہے ہیں 28واں پارہ سورہ صف آیت نمبر 6 اعلان پہ کر دیئے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ میں ٹرانسلیٹ کرنا ہوا لیکن تاڑی بوریت ختم کرن واسطے ہی تھے ایک دو شیر پڑھ لئیے آلہ حضرت دا کلام بھی مکس کر لئیے اے بندے ذرا ترو تازہ ہو جانگے تازہ دم ہو جانگے صدقے جامع حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی ملت نو بشارتاں دیتیاں او سونا احمد مجتبہ میرے تو بعد آن والا ہے قبلہ قرآن تے ہاتھ رکھ کے دسو ایک جیڑا کام حضرت عیسیٰ نے کیتا ہے آج دے سنی بریلوی اوہی نہیں کر رہے فرق صرف انہیں انہوں نے محفل سجا کے آکھیا سی آمینہ دا لال احمد آئے گا اسی جشن منا کے آکھیا ہے ماشاءاللہ آمینہ دا لال سونا آگیا ہے اسی جشن منا کے لوگانوں اعلان کر کے دسے ہے کہ آئے سرکار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال ہو گیا جڑا کہہ سکتا ہے بول کے گوے گا آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سر زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زباں تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے فرشت خدم رسول ہے شم تمام امم غلام کرم وجود و عدم
ہو 200 قدم جہاں میں ایاں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے اصالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سماک و زمک میں ذکر نشان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و سپر یہ تاج و کمر یہ حکم رما تمہارے لیے عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب پر رب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں پہر ملائکہ در پہ بست قمر نہ جبہ اسر کے قلب و جگر ہے سجدہ گناہ تمہارے لیے نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھلیں ازل کی نہاں تمہارے لیے جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن سزائے مہن پہ ایسے مہنن یہ امن و امان تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی شفیع سے کہیں بھی بنی یہ بے خبری کے خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خور کو پھیر لیا کہے ہوئے دن کو اثر کیا یہ تاب و تما تمہارے لیے صبا وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو پھلے لوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان اونچی آواز سے سبحان اللہ فیض رضا عشق و محبت عشق و محبت عشق و محبت عشق و محبت آئے سرکار تے کمال ہو گیا بینا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال آیا مہینہ جشن سرکار دا جشن منا کے اسی سونے نال پیار دا کیتا اظہار تے کمال ہو گیا کیتا اظہار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا کبو نہ یار آئے سرکار تے کمال ہو گیا ہاں آئے سر گھر گھر لوکاں نے مٹھیاں ونڈیاں ہویا چراغاں تے لگ گئیاں جھنڈیاں سج گئے بازار تے کمال ہو گیا سج گئے بازار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا اللہ ارشاد فرماندے پیارے حبیب یاد کرو او ویلا جدوں حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی ملت اور اپنی امت دے لوگانوں اکٹھے کر کے فرمایا یا بنی اسرائیل ڈاکٹر صاحبان اور قبلہ مفتیان کرام جڑے جڑے اہل علم لوگ جتھے جتھے بیٹھے اور نکتہ پیش کرن لگا حضرت جناب عیسیٰ دے بارے چ اللہ فرما رہی ہے کہ حضرت عیسیٰ نے اپنی ملت امت دے لوگانوں فرمایا اے اسرائیل دی اولاد اے حضرت یعقوب دے بیٹے بیٹیوں حالانکہ اسی آیت تو پچھلی آیا پاک دے اندر اللہ فرماندے وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ یا قوم پیارے محبوب یاد کرو او ویلا جدوں حضرت موسیٰ نے اپنی قوم دے لوگانوں فرمایا اے میری قوم اللہ پاک جل شانہ نے نبیان دی تبلیغ بیان کی تھی سعی جمیلہ بیٹے بیان کی تھی
اللہ نے انہاں دا مخاطب کرن دا طریقہ انجے ہی بیان کیتا قبلہ نبیاں نے فرمایا اے میری قوم حتیٰ کہ ساڈے نبی بھی اپنی قوم نو یا قوم کہہ کے پکار دے رہے مگر جدوں حضرت عیسیٰ ابن مریم دی باری آئی اللہ فرماندا ہے حضرت عیسیٰ نے یا قوم نہیں فرمایا بلکہ فرمایا یا بنی اسرائیل مطلب کی ہے قبلہ قوم او ہوندی ہے جنہ دا باپ ایک ہووے حضرت عیسیٰ نو اللہ نے بغیر باپے تو دنیا تے بھیجے ہے تسی کہو گے شاہ جی اتنی شد و مدنل کیوں بیان کیتا جے حضرت عیسیٰ بغیر باپ تو دنیا تے آئے کی ثابت کرنا چاندے ہو ثابت کرنا جانا قادیان دے ڈاکو نے اپنیاں کتاباں وچ خود لکھیا کہ میں مسیح موعود بن کے آیا تے دوسرے پاسے خود اپنے گندے قلم نل گندے ہاتھ نل لکھیا کہ میرا نا غلام احمد ہے میرے باپے دا نا غلام مرتضی بیگ ہے میں آکھیا کمینیاں تینوں اسی جتی دی نوک کے نہ رکھیے بے غیرتا آپ ہی بھول گئے ہیں ایک پاسے کہنے میں مسیح بن کے آیا دوجے پاسے کہنے میرا فادر نیم غلام مرتضی ہے چیتا بھول گیا ہی حضرت عیسیٰ علیہ السلام نو تے اللہ نے بغیر باپ تو پیدا فرمایا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قبلہ توجہ تے پیار چاہاں گا اور پھر کتنی بڑی نون سینس بات کر گیا کہندے میں مسیح بن کے آیا تے دوسرے پاسے لکھ دے میری امی دا نا چراغ بی بی عرف گھسی جیے حالانکہ قبلہ دنیا جان دیئے یہ تے قرآن پاک نے واضح کر دیتا حضرت عیسیٰ دی امی جان دا نائم مریم بابا جی توجہ کریو حضرت عیسیٰ نو جنم دین والی ماں دا نائم مریم تے مصطفی صاحب ہون نبی عیسیٰ علیہ السلام نے دنیا تے جدوں آنا ہے کسے عورت دے پیٹ وچوں نہیں آنا قبلہ مشکات المصابیح دستیے فرشتیاں دے پران تے چڑھ کے آسمانہ والو رضوی صاحب دمشق دے اندر مسجد دے مینار تے اترنے اور مرزے نے ہر پاسوں چھتر کھا دے ایک دعویٰ کیتا کہن لگا میں مہدی معہود بن کے آیا جس مہدی دا وعدہ کیتا گیا سی وہ مہدی میں بن کے آیا رضوی صاحب ایتھوں بھی قوم کلوں چھتر کھا دے بخدائے چھترو چھتری نہیں تے ہور کی ہویا ہے آپ پہ کہندے میں مہدی بن کے آیا آپ پہ کہندے میری ماں دا نا چراغ بی بی ہے جبکہ قیامت نامہ وچ شاہ رفیع الدین دہلوی نے لکھی ہے سرکار کائنات نے زلفان لہرا کے مسکرا کے فرمایا لوگو وہ جڑا مہدی ہوئے گا نا وہ دی ماں دا نا میری ماں دے نا تے آمے نہ ہوئے گا ترمذی اٹھاؤ ترمذی وچوں حدیث پڑھن لگا میرے نبی نے فرمایا ہوا من بنی فاطمہ مہدی میری اولاد وچوں میری بیٹی فاطمہ دی نسل سادات وچوں ہوئے گا یہ تے لواراں دا بندہ ہے یہ تے ترکھانہ دی فیملی وچوں ہے پر میرے امام مہدی سرکار اللہ اللہ نسل فاطمی وچوں دنیا تے تشریف لے آنگے نالے میرے نبی نے دوسری بشارت دیتی قبلہ توجہ چاہاں گا وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے اگر تو انہوں سمجھ نہیں آ رہی تو میرا کوئی قصور نہیں مسجد دا ماحول چونکہ اس طرح دا ہے ساؤنڈ والے بندے دا بھی کوئی قصور نہیں قبلہ چونکہ بجلی دا نظام تعطل دا شکار ہے اس واسطے ان گزارا مزارہ ہی کرنا پہنے ہے توجہ کریو اسی لبیک آلے ہیں اسی تے جنگلاں چ منگل لا کے وکھا دئی دینے قبلہ توجہ کریو ذرا میں قربان تے نثار جاواں اے دے باپ دا نا غلام مرتضی جبکہ میرے نبی پاک نے امام مہدی دے بارے چ مصطفی صاحب بشارت دیتی ابو داود شریف دی حدیث مبارکہ نمبر 4282 میریاں سرکاراں نے فرمایا لوگو او جیڑا میرا پتر نسل فاطمہ وچوں آئے گا نا محمد مہدی جیڑا ترتین و انصاف تے عدل نل بھر کے وکھائے گا او دی شان ہوے گی اسمی او دا نام میرے نام تے محمد ہوے گا واسم ابی حسم ابی او دے پاپے دا نام میرے ابا جی دے نام تے عبداللہ ہوے گا مرزے نے قبلہ
قبلہ ہر پاسوں چھتر کھا دے مصطفی صاحب تسی تواڈی مسکراہٹ گہری ہوے گی مینوں پتہ ہے تسی تھکے بہت ہو کیونکہ اج دی اس محفل پاک دے قائد مصطفی صاحب نے انہاں نے سارے کام خود ویکھے نے چیک کیتے نے انہاں دیاں اکھاں دستیاں نے کہ نیند دے قافلے انہاں دیاں پلکاں اُتے ڈیرے لان نو بس بے قرار نے تے میں لمبا چوڑا واز و نصیحت نہیں کرنا قبلہ خلاصے دے طور تے جویں دیگ دے چول کوش چیک کر کے پتہ لگ جاندے نا دیگ دے اندر کی ہے میرے عنوان دیاں چند گلاں تسی سن لیاں تانوں پتہ لگ جانا اے عنوان کی ہے صدقے جاواں اللہ پاک تواڈے اہتمام تے انتظام نو اپنی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے قبلہ نے پھر چھتر کھا دے جدوں مسلماناں کولوں ذلیل ہویا اپنی کتاب روحانی خزائن جلد نمبر 22 صفحہ نمبر 522 تے گندے قلم نال گندے ہاتھ نال پتہ کی لکھدا ہے کہندے رب نے مینوں فرمایا اے غلام احمد قادیانی میں تینوں ہندو قوم دے آریہ طبقے دا کرشن منتظر بنا کے بھیجیا لو کر لو گل کدی کہندے میں مسیح بن کے آیا کدی کہندے مہدی بن کے آیا کدی کہندے میں ہندوؤں دا کرشن بن کے آیا تے کدی کہندے جس عیسیٰ نے جس احمد دیاں خوشخبریاں دتیاں میں او احمد بن کے آیا توبہ نعوذ باللہ آتے نو دسیے او احمد کونے جدی آمد دیاں جدی ولادت دیاں بشارتاں حضرت عیسیٰ نے دتیاں اللہ دا قرآن نقشہ کھچ دے حضرت عیسیٰ نے مسکرا کے زلفاں لہرا کے فرمایا اے بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ میں اللہ دا رسول بن کے تواڈے ول آیا او اللہ دا پیارا رسول جن نے آسمانی کتاب خدا کتاب خدا تورات وچ نازل شدہ قوانین خدا بندی دی تصدیق کیتی ہے ومبشرا برسول یاتی من بعدی نالے میں اللہ دا رسول مبشر بن کے آیا اس نبی دا مبشر اور جڑا میرے تو بعد آئے گا قوم دے ملت دے لوگ دنداں چنگلی پا کے کہندے نے ہیں ساڈے تو بعد کوئی نبی آئے گا فرمایا ہاں سونیا کون ہوئے گا فرمایا اسمہ احمد او دا نام احمد ہوئے گا نامی اسم گرامی احمد ہوئے گا امام نصفی علیہ الرحمہ دی کتاب مستطاب مدارک التنزیل و حقائق التعویل وچ اسی آیت دے زیر تحت لکھیا ہویا ہے امت دے لوگ جھوم گے ڈاکٹر صاحب توجہ پڑھے لکھے لوکاں دے نام پڑھیاں لکھیاں گلاں کرن لگا اللہ اللہ حضرت عیسیٰ دے حواریین حضرت عیسیٰ دے امتی جھوم کے کہن لگے ایدہ مطلب ساڑھے تو بعد بھی کوئی امت آئے گی حضرت عیسیٰ نعرہ مار کے کہن لگے حد ہو گئی تواڈے والی تواڈے تو بعد کوئی ایسی ویسی امت آئے گی او سونا احمد لجپال آمینہ دا لال سارے نبیاں دا سردار ہوئے گا وہ دی امت ساریاں امتاں دی سردار ہوئے گی ہر صحابی نبی تھوڑا جا زور لا دیو کوئی گل نہیں میں یہ نہیں کہندا کہ گلا پھاڑ کے گو لیکن درمیانی جی آواز چ مسکرا کے نعرے دا جواب دے دیو ہر صحابی نبی بابا جی تسی بھی اپنے عقیدے دا اظہار کر دیو ہر صحابی نبی قبلہ حضرت عیسیٰ مسکرا کے کہن لگے اس آخری امت دے اندر جڑے علماء حق ہونگے وہ پچھلے سارے نبیاں دے وارث ہونگے اس امت دی شان ہوے گی انہاں لوکاں نو اللہ تھوڑا رزق دے گا وہ اللہ نال تھوڑے جے رزق تے راضی ہو جان گے پھر جدوں وہ تھوڑے تھوڑے عمل کرنگے اللہ انہاں دے تھوڑے تھوڑے عملہ تے انہاں بندیاں نال راضی ہو جائے گا قبلہ توجہ کرنا اسی آیت دے اندر اللہ نے اعلان کر دیتا کہ سرکار آخری نبی بن کے آئے کس طرح پتہ لگا دیکھو اللہ نے اصول بیان کیتا حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے تو پہلے آن والی کتاب صاحب کتاب نبی دی گواہی دیتی تصدیق کی تھی آن والے نبی احمد مجتبہ سرکار علیہ السلام دی گواہی بھی دیتی
بشارت بھی دیتی قبلہ اگر میرے نبی تو بعد کسی نبی نے آنا ہوندا ڈاکٹر صاحب پڑھی لکھی بات قرآن وچوں کر رہے ہیں اور میرے نبی نو چاہیے سی میرا نبی دین لکو کے نہیں گیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی میرے نبی دین دی ایک ایک گل دس کے گئے نے اگر میرے نبی تو بعد قیامت تک بیٹے کسی نبی نے آنا ہوندا میرا نبی لکوندا نہ دس کے جاندا میرے نبی نے کسی نبی دی بشارت نہیں دیتی جے دسیا تے پتہ کی دسیا فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب لوگوں میرے تو بعد کوئی نبی بن کے آنا ہوندا عمر بن خطاب الفاروق اعظم نبی ہوندا بلکہ میرے نبی دی حدیث امام نسائی علیہ الرحمہ دی خصائص علی حدیث نمبر 148 امام ابن ابی عاصم شیبانی علیہ الرحمہ دی کتاب سنہ دار الکتب العلمیہ بیروت دا چھاپا صفحہ نمبر 225 میرے نبی نے ایک دیہاڑے میرے مولا علی دادا جی سرکار علی حیدر کرار نو فرمایا اے علی آج دی رات میں اللہ کو لوں بڑا کچھ منگیا سونیا منو کیوں پہ دس دیو فرمایا تینو تاں پہ دسنا اللہ کو لوں جو میں اپنے لی منگیا نال اپنے پرا علی واسطے منگیا سونیا پھر اللہ نے عطا کیتا فرمایا ہاں اعطیت الا انہو قیل لی لا نبی بعدا کا رب نے منو فرمایا پیارے حبیب علی واسطے اپنے پرا واسطے جو منگیں گا تینو اسی عطا کرانگے پر اپنے پرا علی واسطے نبوت نہ مانگ لویں کیونکہ تیرے ہونٹاں دی دعا اسی رد نہیں کر دے تے نبی تیرے تو بعد اسی بھیجنا کوئی نہیں اے نعرہ سانو اللہ نے دیتا سرکار نے دیتا اے بندے سانو کہندے نے توانو ہو کی گیا ہے کول خانی ہوئے منگنی ہوئے شادی ہوئے ولیمہ ہوئے محفل میلاد ہوئے محفل ساتا ہوئے محفل چیلم ہوئے تسی ہر جگہ تے تاجدار ختم نبوت دا نعرہ لا کے دکھاندے ہو قبلہ میں دسن لگا نواں کلام ہجے تسی سنیا نہیں ہوئے گا انٹرنیٹ تے پہلی باری تواڈے کول پڑھ کے جان لگا میں لکھیا اے ساڈی روح چوں نکل دے نعرے نے اے نعرے ختم نبوت دے ساڈی روح چوں نکل دے نعرے نے اے نعرے ساڈی روح چوں نکل دے نعرے نے اے نعرے ختم نبوت دے سانو قسم جان تو پیارے نے جی سانو قسم جان تو پیارے نے اے نعرے ختم نبوت دے تاجدار ختم نبوت سانو قسم جان تو پیارے نے اے نعرے ختم مرزے دے منن والیاں دے گستاخاں دے منہ کالیاں دے مرزے دے منن والیاں دے گستاخاں دے منہ کالیاں دے چلے بن کے دلاں تے آرے نے اے نعرے ختم نبوت دے سب نے کہنے سانو قسم جان تو پیارے نے اے نعرے چوکاں گلیاں بازاراں وچ نالے حاکماں دے درباراں وچ چوکاں گلیاں بازاراں وچ سر اٹھاؤ سنیو سر اٹھاؤ چوکاں گلیاں بازاراں وچ نالے حاکماں دے درباراں وچ غیرت منداں نے مارے نے اے نعرے ختم نبوت دے سانو قسم جان تو پیارے نے اے نعرے اب
آباد رہو. اے نعرہ سانو اللہ دے حبیب نے دیتا. اٹھاؤ سر. صحیح البخاری شریف حدیث نمبر 3535 پڑھن لگا. ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان مثلی ومثل الانبیاء علیہم السلام من قبلی کمثل رجل بنا بیتا فاحسنہ واجملہ الا موضع لبنۃ من زاویۃ فجعل الناس یطوفون به ويعجبون له ويقولون قالوا ويقولون هل وضعت هذه اللبنة قال فأنا اللبنة وأنا خاتم النبيين أو كما قال. سمجھ آ رہی ہے بات دی؟ آپ آباد رہیے. ٹائم میرا تھوڑا رہ گیا. قبلہ سرکار نے ایک مثال دے کے خوبصورت ایگزامپل دے کے ارشاد فرما کے سمجھائی گل. سانو عقیدہ ختم نبوت سمجھایا. سرکار فرماتے ہیں میرے اور میرے تو قبل جنہ دی بعثت ہوئی انہاں تمام انبیاء و مرسلین پیغمبرانی ذی منزلت دی مثال انجے یہ کمثل رجل بنا بیتا جس طرح کہ کسی شخص نے ایک مکان بنایا فاحسنہ واجملہ انہوں حسن بخشیا زیبائش بخشی سونا بنایا. مکان بنیاداں سونیاں اٹاں سونیاں پتھر سونے دیواراں سونیاں گیٹ سونے پردے سونے کھڑکیاں سونیاں باغیچے سونے فوارے سونے قالین سونے سارا مکان سونا بنایا. الا موضع لبنۃ من زاویۃ دا پلیس آف اونلی ون بریک جائے یک خشت ایک کو اٹ دی جگہ خالی چھڑ دیتی. سرکار فرماندے نے جدو لوگ آئے نا وزٹ کرن واسطے لوکاں نے سارا مکان ویکھیا انہاں نے آکھیا بھائی جان مکان تے سونا بنایا جے پر حلا وضعت هذه اللبنہ ایتھے جڑی ایک اٹ دی جگہ خالی چھڑ دیتی جنا اے دی وجہ تو تہاڈا اے محل ادھورا رہ گیا. سرکار فرماندے نے فانا اللبنۃ وانا خاتم النبیین او آخری خشت نبوت میں محمد ہاں میں ختم نبوت دا تاج پا کے آن والا آخری نبی ہاں. لوگوں انجے ہی سمجھو اللہ پاک نے حضرت آدم تو لگ کے عیسیٰ روح اللہ تک 1,24,000 نبیاں دیاں نبوتاں والیاں اٹاں لگا دیتیاں پر عمارت نبوت قصر رسالت مکمل نہیں ہویا. میں محمد کا میلاد ہویا ہے تے نبوت والا محل پورا ہویا ہے. اونچی آواز سے سبحان اللہ. قبلہ توجہ دے پیار نل سماعت کرنا. میرے نبی نے ایک اور خوبصورت مثال دے کے اس فلسفے نو سمجھایا. اے نعرہ سانو سرکار نے عطا کیتا ہے. امام زکی الدین المنذری علیہ الرحمہ دی الترغیب والترہیب وچ لکھیا ہویا ہے. ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انا خاتم الانبیاء علیہم السلام ومسجدی خاتم مساجد الانبیاء او کما قال. اللہ کریم تھوڑے رزق حلال وچ نزول برکت فرمائے. سرکار نے خوبصورت مثال دیتی. فرمایا لوگو میں نبیاں چوں آخری نبیاں تے میری مسجد نبوی تمام نبیاں دیاں مسجداں وچوں آخری مسجد ہے. مطلب کہ میرے تو بعد نہ کوئی نبی آئے نہ کوئی اس زمین تے او مسجد بنائے جنہوں مسجد نبوی ہون دا شرف حاصل ہو سکتا ہے. یعنی نہ کوئی نبی آوے نہ وہ اپنے ہتھاں نال مسجد بناوے تے نہ وہ مسجد نبوی کہلاوے. تائیں تے کہہ رہے ہیں اے نعرہ سانو اللہ نے دیتا ہے اللہ دے حبیب نے دیتا ہے. سانو قسم جان تو پیارے نے اے نعرے ختم نبوت دے. سانو قسم جان تو پیارے نے اے نعرے اے نعرے سیاسی نعرے نہیں
دنیا داراں دے بارے نہیں اللہ دی قسم اے نعرے سیاسی نعرے نہیں دنیا داراں دے بارے نہیں بس ساڈے نبی دے بارے نے اے نعرے ختم نبوت دے بس ساڈے نبی دے بارے نے اے نعرے تاجدار ختم نبوت بس ساڈے نبی دے بارے نے اے نعرے نعرے اے نعرے نہیں ایویں لائے گئے اے نعرے نہیں کولوں بنائے گئے سانوں دسے بائی میں پارے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین سورہ احزاب دی آیت 22 میں پارے دی سانوں دسے بائی میں پارے نے اے نعرے ختم نبوت دے سانوں قسم جان تو پیارے نے اے نعرے پتہ چلیا جدوں تاریخ پڑھی ابو بکر عمر عثمان و علی لاندے رہے یار اے چارے نے اے نعرے ختم نبوت دے تاجدار ختم نبوت سن قسم جان تو پیارے نے اے نعرے دشمن جدوں للکارے آئے سانو دکھڑیاں نے جدوں مارے آئے ساڈے بن گئے ظہیر سہارے نے اے نعرے حضرت عیسیٰ علیہ السلام نے میرے تے تواڈے کریم نبی دی آمد دی بشارت دیتی ہن جدوں میرے کریم نبی 650 سال تو بعد حضرت جناب عبدالمطلب دے پوترے بن کے جناب عبداللہ تے آمنہ دے جگر دے ٹکڑے بن کے دنیا تے تشریف لے کے آئے شاہدہ تے ایسی قبلہ کہ عیسائی میرے نبی دی قدم بوسی کر لیندے میرے نبی نو سچا نبی بشارت عیسیٰ دی روشنی وچ من لیندے لیکن فلما جاءہم بالبینات جدوں اللہ دے پیارے حبیب معجزات لے کے دلائل تے براہین لے کے آئے انہاں نے میرے نبی دے معجزے ویکھے چاند ٹٹدیاں ویکھے یا سورج مڑدیاں ویکھے یا نوکری کردے درخت ویکھے درود پڑھدے پتھر ویکھے تے سنے پھر بھی میرے نبی دا کلمہ نہیں پڑھیا قالو کہن لگے ہادہ سحر مبین ایک کھلا جادو ہے اللہ اکبر حالانکہ قبلہ اے جان دے سن عیسائی جان دے سن کہ میرا نبی بشارت عیسیٰ بن کے آیا ہے تسی کہو گے تو انہوں کنج پتہ ہے کہ عیسائی جان دے سن بیٹے میرے کل دلیل موجود ہے امام احمد ابن حنبل علیہ الرحمہ دی مسند شریف الرسالۃ العالمیہ بیروت دا چھاپا کل جلدہ 52 جلد نمبر 7 صفحہ نمبر 408 حدیث دا نمبر پورا 4400 اے دے نال امام ابن ابی شیبہ علیہ الرحمہ دی کتاب مستطاب الکتاب المصنف فی الاحادیث والآثار دار الکتب العلمیہ بیروت دا چھاپا عربی زبان دی زبران زیران تو بغیر کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدہ 9 جلد نمبر 7 صفحہ نمبر 350 حدیث نمبر 36629 جدوں میرے نبی پاک نے اپنے صحابیانوں مظالم مکہ تو تنگ آگے ہجرت حبشہ دا حکم دیتا میرے نبی دے 80 صحابہ پہنچ گئے حبشہ دی اندر نجاشی بادشاہ دے دربار اندر پچھوں پہنچ گئے مکے دے گنڈے بھی لین واسطے انہاں نے آکھیا اے بندے سانوں واپس کر دیو یہ ساڈے مکی بھرا نے انہاں نے ساڈا دین چھڑ دیتا ہے برگشتہ ہو گئے نے باغی ہو گئے نے یہ سانوں واپس کر دیو اسی مکے چ کھڑنا چاہنے آباد رہیے قبلہ اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے
نجاشی کہن لگا تسی اپنی دلیل پیش کرو، اے اپنی دلیل پیش کر دینے۔ حضرت جناب سیدنا جعفر تیار اگے بدے تے کہن لگے پوچھو کی پوچھنا چاہندے ہو؟ نجاشی کہن لگا عیسیٰ تے مریم دے بارے چ تہاڈا کی عقیدہ ہے؟ آپ نے سورہ مریم دیاں آیتاں تلاوت کیتیاں، فرمایا مٹی دی چڑی بنا کے پھونک مار کے اڑان والا اللہ دا نبی عیسیٰ ہے، تے کوڑیاں نو شفا بخشن والا، انیاں نو اکھاں دین والا اللہ دا پیامبر عیسیٰ ہے، اللہ دا بندہ ہے، زندہ آسمانہ تے اٹھایا گیا۔ مریم نو کسے بشر نے ٹچ نہیں کیتا، اللہ نے انہاں نو بغیر باپ تو بیٹا عطا کیتا۔ قبلہ جدو اتنیاں گلاں کیتیاں نا، نجاشی نے قرآن دیاں آیتاں سنیاں تے مکے دے گنڈیاں نو کہن لگا نہ سجاؤ، تے تھلیوں تنکا اٹھا کے چوک کے کہن لگا اس بچے نے اتنا بھی جھوٹ نہیں بولیا جتنا اے تنکا ہے، تے چار نعرے نجاشی مار کے کہن لگا اشہد انہو رسول اللہ، او میں گواہی دینا یہ جس محمد دا قرآن میرے دربار وچ پڑھیا گیا ہے اے اللہ دا سچا رسول بن کے آیا ہے۔ دوسری گواہی، دوسرا نعرہ نجاشی مار کے عربی زبان وچ حبشے دا کنگ کہن لگا میں گواہی دینا وَإِنَّهُ الَّذِي نَجِدُ فِي الْإِنجِيلِ، اے اللہ دا اوہی نبی ہے جدیاں سناواں تے نعتاں جدی صفت و ثنا اسی انجیل وچ پڑھی ہے۔ تیسرا نعرہ مار کے کہن لگا وَأَنَّهُ الَّذِي بَشَّرَ بِهِ عیسیٰ، اے محمد و احمد اللہ دا اوہی نبی ہے جدیاں بشارتاں حضرت عیسیٰ نبی نے دتیاں سن۔ چوتھا نعرہ مارن لگا قبلہ رضائے مصطفیٰ دے ممبران جتھے جتھے بیٹھے ہو آج دی محفل بھیج گئی جے، یادگار بن گئی جے، سرکار کائنات دی نبوت دی گواہی دے کے عیسائیاں دا بادشاہ عربی چ نعرہ مار کے کہن لگا جے میں مجبور نہ ہوندا سر دے بل چلدا ہویا مکے دیاں پہاڑیاں چ جاندا حتی اکون انا احمل علیہ واودعہ، میں پیراں چ جھک کے محمد دے پاک پیراں دیاں جتیاں آپ اتار دا تے لوٹا ہاتھ چ پھڑ کے آمینہ دے چن محمد نو وضو بھی آپ کراندا، قبلہ میرا ٹائم ہو گیا، 7 منٹ رہ گئے، 8 میرے بلکہ 9 رہ گئے کیونکہ میں 2 منٹ اٹھتے تقریر شروع کی تھی 9 منٹاں دے اندر قبلہ میں کوزے چ دریا بند کرن لگا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا جشن میلاد منان والیو، کیوں نہ حضور دا میلاد دا جشن منائیے، سونا رحمت کائنات بن کے ساڈے ول جو آیا، میں قربان جاواں حضرت جناب اما آمینہ نے حضور دے میلاد دیاں گلاں بیان کیتیاں، کتاب دا نام شرف المصطفیٰ، امام خرکوشی دی کتاب دار البشائر الاسلامیہ مکہ مکرمہ عرب شریف تو چھپی ہوئی 6 جلداں دی کتاب، جلد نمبر 1 صفحہ نمبر 359 تے لکھی ہوئے حضرت آمینہ فرماندیاں نے جدوں میرا لال دنیا تے آیا ایک ابر سفید چھا گیا، کسے کہن والے دی آواز منوں آئی، وہ اپنے باقی اسسٹنٹانوں کہہ رہے ہیں کہندے انج کرو حضرت آدم علیہ السلام دیاں صفوتاں لے لو، حضرت نوح پیغمبر دیاں رکتاں لے لو، حضرت ابراہیم دیاں خلتاں لے لو، حضرت اسماعیل دیاں لسانی فصاحتاں لے لو، حضرت یعقوب دیاں بشارتاں لے لو، حضرت یوسف دا حسن و جمال لے لو، حضرت موسیٰ صاحب طور کلیم اللہ دا کمال لے لو، حضرت جناب یحییٰ دا زہد و تقوی لے لو، حضرت ایوب دا صبر لے لو، شکیبائی لے لو، حضرت عیسیٰ ابن دی مسیحائی لے لو، اینا سارے گلہائے محبت و عظمت نو اکٹھا کر کے ایک گلدستہ بنا کے محمد دے فطرت گلدان وچ سجا دے وہ تاکہ جیڑا آکھے جیڑا سویکھے تے اپنا دل محمد دے قدمہ وچ سوٹ کے آکھے حسن یوسف دم عیسیٰ ید بیزہ داری آنچ خوباں ہما دارند تو تنہا داری تاکہ
کہ جیڑا ویکھے دل قدمہ تو نثار کر کے آکھے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. میرے تے تواڈے کریم نبی بابا جی آباد رہیے. اللہ حلال رزق وچ کاروبار وچ نزول برکت فرمائے. میرے تے تواڈے کریم نبی دنیا تے آ گئے. میرے بزرگوں سر اٹھایا. سرور کائنات نے دنیا تے آوندیاں ہی کی کیتا اللہ دی بارگاہ چ بابا جی سر سجدے وچ رکھ دیتا. گویا میرے نبی نے پیغام دیتا اپنی امت نو او میرے امتیو آکڑیو نا. اگر ٹریکٹر دیتے نے تے اللہ دے دیتے ہوئے نے, ٹیوب ویل مل گئے نے تے اللہ دے دیتے ہوئے نے, کوٹھیاں مل گئیاں نے تے اللہ دیاں دتیاں نے, بنگلے مل گئے نے تے اللہ نے دیتے نے, شہرتاں مل گئیاں نے تے اللہ دیاں دتیاں نے. آکڑا نہ دکھایا کر, ویکھ تیرا نبی دنیا وچ آوندی ہے نک زمین تے رگڑ کے دس رہا ہے بندہ سجدے وچ سجدہ ہے, سجدہ ہے. اونچی آواز سے سبحان اللہ. بندہ سجدے دے اندر ہی سجدہ ہے. میرے نبی نے سجدے چ سر رکھیا, امت نو یاد کیتا. قبلہ آخری گل پڑھن لگا تے تسی زندگی چ پہلی مرتبہ گل سماعت کرو گے. سرکار دے میلاد دی آخری بات تے اپنے کلام تے تقریر نو ختم کرن لگا. مصطفی صاحب ہے گل لکھی پتہ کتھے جے؟ مجموعہ رسائل ملا علی قاری 8 جلداں دی کتاب, مکتبۃ المعروفیہ کوئٹہ پاکستان دا چھاپا, کل جلداں 8, پرپل اینڈ بلیک کلر دی خوبصورت کتاب, جلد نمبر 5 صفحہ نمبر 421. بابے ہو تیار رہے ہو تسی زندگی چ پہلی مرتبہ گل سننی. توجہ ہے ساریاں دی. جڑے بندے روس گئے ہو یار راضی ہو کے ایک باری بول دیو سبحان اللہ. مہربانی. اے دا مطلب سارے ہی رسے بیٹھے سو. توجہ کریو, دعا دیو گے مینوں دعا. سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نو پہلی خوراک عورتاں نے دین دی جدوں کوشش کیتی نا, ساڈے گھراں وچ جدوں بچے پیدا ہوندے نے چورکا یار کے گلاب دتا جاندا ہے فیڈر چ پا کے. اچھا عرب دا دستور سی, مائیاں نے لکڑی قبلہ مٹی دے چمچ وچ پا کے نا سرکار نو کسی چیز دا عرق دین دی کوشش کیتی. کتاباں چوں گل کر رہے ہیں کولوں نہیں. اچھا وہ چمچ سی مٹی دا, وہ ڈگا تھلے ڈگ کے تے قبلہ گیا ٹوٹ تے سرکار کائنات دی امی جان دے دل تے نشتر چل گئے کہ میرے پیارے محبوب پتر صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ہن جس وقت تک نئے چمچ دا نیو سپون دا انتظام نہیں ہو جاندا میرا پتر بھکھا رہے گا. تے پترا ماما نو بچیاں دی بھوک بھی برداشت نہیں ہوندی, بچیاں دے دکھ بھی برداشت نہیں ہوندے. انج کر کے جدو سیدہ کائنات آمینہ پاک نے ویکھیا نا تے منظر کیے ملا علی قاری نقل کردے نے, ہوا یمسو ابہامہ یشخب لبنا. مدنی آقا نے انج کر کے اپنا انگوٹھا منہ وچ پایا ہے تے چوس رہے نے. حضرت اما آمینہ نے نرمی نال انگوٹھا باہر کڈیا تے ویکھیا حضور دے انگوٹھے وچوں دودھ دی دھار جاری ہے. ہن تسی کہو گے پیرا ہاتھ ہولا رکھ سویرے کنج جواب دیواں گے. لوکاں نے کہنے کہ بھئی کدی بچیاں دے انگوٹھیاں وچوں بھی دودھ دیاں دھاراں نکلیاں نے. تے بابا جی میں ہر اہل حدیث تے ہر دیوبندی عالم کولوں اللہ دی قسمیں دبکا مار کے نہیں ترلا مار کے کہنا چاہنا کدی سانوں بھی جواب دیا کر. اے بچہ جدو پیدا ہوندا ہے ماں دی چھاتی چ دودھ دی نہر کون جاری کردا ہے؟ تے مولانا صاحب داڑھی چنگلیاں پا کے کھرک کے کہن گے اللہ اکبر. تے ظہیر شاہ اکھ وچ اکھ پا کے کہے گا او جیڑا رب ماں دے سینے وچ بچے دی خوراک دے طور تے دودھ دا چشمہ جاری کر سکدا ہے, اپنے حبیب دے انگوٹھے وچ چشمہ شیر نہیں جاری کر سکدا. شیر نہیں جاری کر سکدا. ساڑیاں تے قبلہ ساڑیاں بہاراں ہی سرکار دی وجہ تو نے. اسی بغیر کسی دلیل تو سرکار دا جشن مناواں گے مگر شریعت دیاں حداں وچ رہ کے. لو جی مینوں اجازت دیو, میں لکھیا ہے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے. محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے. محمد دی ولادت تے پھولے نہ سمائیاں نے.
محمد دی ولادت تے کبو نہ بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے اے آیا مومنہ بلے کسے نے اٹھنا نہیں مصطفی صاحب کا خوبصورت خطاب ہوئے گا میں اٹھاں گا کیونکہ میں جانا ہے تسی نہیں اٹھنا اے آیا مومنہ بلے تے چاوی مومنہ کرنے خدا دتیاں گوائیاں نے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے میٹھا سائی حیاتی وچ تے تلخی دور ہوئی یہ میٹھا سائی حیاتی وچ تے تلخی دور ہوئی یہ جدوں ونڈیاں مٹھائیاں نے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے کوئی فرقہ پرستی نو ہوا دیتی نہیں لوگو کوئی فرقہ پرستی نو ہوا دیتی نہیں لوگو اسی خوشیاں منائیاں نے محمد دی ولادت تے تاجدار ختم نبوت اسی خوشیاں منائیاں نے محمد دی ولادت تے جنہاں پاپ تپ دیندے سی پیدا ہوں دیاں لوگو جنہاں پاپ تپ دیندے سی پیدا ہوں دیاں لوگو دھیاں رب بچائیاں نے محمد دی ولادت تے بہاراں مسکرائیاں نے محمد دی ولادت تے دکھاں تے سلسلے موکے تے خوشیاں فرحتاں جگتے دکھاں تے سلسلے موکے تے خوشیاں فرحتاں جگتے کتاراں بن کے آیاں نے محمد دی ولادت تے محمد دی ولادت تے محمد دی ولادت تے محمد دی ولادت تے ترس گئیاں سمودت دوں ظہیر احمد جو پرسن لئی ترس گئیاں ترس گئیاں ترس گئیاں ترس گئیاں ترس گئیاں سمودت تو ظہیر احمد جو پرسن لئی ترس گئیاں سمودت تو ظہیر احمد جو پرسن لئی گھٹاواں اج اچھائیاں نے محمد دی ولادت تے محمد دی ولادت تے محمد دی ولادت تے ایک سیکنڈ مہربانی ٹائم کافی ہو گیا قبلہ چونکہ میرے تو بعد بھی حاضریاں نے میں طویل سفر کر کے آیا سی اور مصطفی صاحب ساڈے پتراں دی جگہ تے نے ساڈے چھوٹے پراواں دی جگہ تے نے آپ نے یاد فرمایا آپ جیسے خوبصورت سوچ دے مالک احباب نال ملاقات ہوئی دلی راحت میسر آئی دوران تقریر اگر میں کسی دا دل دکھایا ہوئے کوئی غلط بات کہہ گیا ہوں تے مینوں معافی عطا کریو اللہ تواڈے گھراں تے ہمیشہ سرکار دی رحمت دے سائے والا کنے سائے والا تمبو تان کے رکھے ہمیشہ مصطفیٰ پاک دی رحمت دے
چھایا تھلے رہو۔ اللہ پاک جل شانہ محمد بلال صاحب آف جاپان اللہ پاک اونا سمیت تمام اہل علاقہ نو رحمتاں برکتاں عطا فرمائے۔ یار زندہ صحبت باقی مصطفی صاحب بنڈل آف تھینکس، اللہ تعالیٰ سلامت با کرامت تا قیامت رکھے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔